الرحیم. سارے بیلی کوشش کرو کہ آپ اپنے سر کج لو. جنہ کو کپڑے نہیں ہیں وہ کم از کم آئندہ واسطے نیت ضرور کر لو کہ جدوں بھی یہ جی کسی پاک محفل جانا ہے تو اس انداز جانا ہے کہ ساڑی ونڈ ہوندی پئی ہوئے کہ اے انہاں دا تعلق بے ادب جماعت نال نہیں، ادب والی جماعت نال تعلق. موبائل فونہ دیاں گھنٹیاں مہربانی کرو سارے سنگی بند کر لو تاکہ جتنا وقت اسی اس پاک محفل حاضر رویے ساڑی توجہ اغیار ال نہ جائے، اپنے پروردگار ال روے، مدینے دے تاجدار ال روے. اوہ فوجی صاحب تو پچھے لگ جا، کوئی بولے شولے نہ تو انہوں تے پیار نہ چوپ کرا لینی. پائندن پاک دی پاک نسبت نار اکھی نوٹ کے اپنی محنت نو منظور کروان واسطے، عیبانو دور کروان واسطے اور رڑ کے 5 واری درود شریف دا نظرانہ پیش کریے. الصلاۃ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین وعلی آلہ الطیبین الطاہرین وأصحابه وأزواجه وأولياء ملته أجمعين. أما بعد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللہ کریم دی حمد و ثنا تے اس دے پیارے حبیب شافع روز جزا محبوب رب اولا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی بارگاہ بے کسمنہ دے اندر نظرانہ درود و سلام عرض کرن تو بعد اج دی انتہائی عفت معاب تقریب جڑی اس پنڈ دے غیور و شاقان رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم نے بالعموم اور بالخصوص عزیز القدر ثاقب شہزاد چدھڑ اور اس دے دوستان نے رل کے سجان دا شرف حاصل کیتا ہے. بندہ آج سب تو پہلا اس محفل شریف دے تمام تر منتظمین نو، معاونین نو، مخلصین نو، تساں سب حاضرین نو دل دیاں گہرائیاں تو ہدیہ
ਮੁਬਾਰਕਬਾਦ ਅਰਜ਼ ਕਰਨ ਦੇ ਨਾਲ ਨਾਲ اس دعا وچ بھی شریک کرن دا شرف حاصل کردے کہ رب کریم اپنے محبوب کریم علیہ الصلاۃ والتسلیم دی تعریف و توصیف دا صدقہ ساڑی ساریاں دی اس عاجزانہ کوشش نو شرف قبولیت عطا فرمائے، اور میرا مہربان رب اپنیاں مہربانیاں دا صدقہ آقا کریم دے بے مثل حسن دیاں تابانیاں دا صدقہ سن ساریاں اس جہان دیاں عزتاں بھی نصیب فرمائے، اگلے جہان دیاں عزتاں بھی نصیب فرمائے، تے جنہ مرحومہ واسطے اے محفل پاک سجی میرا مالک انہاں نو اگلے جہان اچ اعلیٰ ترین درجات عطا فرمائے، تے اسی جتنے حاضراں سونا رب سونے نبی دی عزت و عظمت و رفعت و ستوت دا صدقہ سن آقا پاک دی وفاداری آڑا قال بھی نصیب فرمائے، تے صرف قال ہی نہیں حضور دی سچی سچی وفاداری آڑا حال بھی نصیب فرمائے۔ معزز سامعین، اج دی اس محبت بھری خلوص بھری محفل پاک اچ جس خاص مضمون نو میں جناب احباب دی سماعتاں دی نظر کرن دی نیت لے کے حاضر ہاں، وہ مضمون وے کہ اج دیاں چند گھڑیاں اساں آقا پاک دی بارگاہ وچ سلام پیش کردے ہاں، حضور دی اس خاص صفت نو بطور خاص ذکر کرنے دا شرف حاصل کرنا ہے کہ جس صفت نو اگر شعر دی زبان اچ بیان کیتا جائے تے اس شعر بن دے بھئی چنگیاں نال نبھیندا ہر کوئی، چنگیاں نال نبھیندا ہر کوئی، سونا مندیاں نال نبھیندا ہے تاں لجپال سدیندا۔ بہت سادگی دے نال میں عرض کراں تے اج دا میرا موضوع اے وے کہ لجپال اکھی دا کنے، لجپال دا مطلب تے معنی کیے، تے اللہ دے قرآن تے سونے نبی دی سونی زبان وچوں اس گل نو سمجھنا کہ کائنات تے بڑے بڑے لجپال نو، پر جویں اللہ نبیاں دی سرداری ساڈے تے تواڈے آقا کریم نو عطا فرمائیے، انجی کل کائنات دے لجپالاں دی سرداری آڑی پگ بھی رب نے حسنین دے نانے نے عطا فرمائی۔ میلاد شریف دی محفل دا بنیادی مقصد بھی یہی ہوتا ہے کہ حضور دی کسے پاک اور اعلیٰ صفت دا ذکر کیتا جائے، حضور دی عظمت دے کسی خاص باب دا ذکر کیتا جائے، حضور دی بلندی دے کسے حوالے دا ذکر کیتا جائے، تاں جے او ذکر سن کے ساڈے تن تے بھی نبی دے پیار دا ڈیرا ہو جائے، ساڈے من تے بھی نبی دے پیار دا ڈیرا ہو جائے۔ تسی جٹ لوگو، میں اوکھی گل نہیں کرنی تواڈے نال، اوکھی آ بھی گئی تے وہ بھی سوکھی بنا کے کرنی ہے۔ اساں جٹاڑی وچ ایک کہانی ہر کدی تے ضروری مشہور ہے، انج ہر علاقے چ مشہور ہے، کوئی بھکھا ہا نا دو تریوں دیہڑیاں دا، تو وہ کسے بندے کو گیا، اجے وہ بولیا شولیا کوئی نہ، اب ہمیں بھوک لگی ہے، تو اگلے بندے بھکھے تو چا پوچھیا بھئی دو تے دو کتنے ہوندے؟ دو تے دو ہوں ظاہری گل ہے، دو تو دو بھامیں کوٹ بیلے چ پوچھیے تے بھامیں لاہور جا کے پوچھیے، بھامیں حسین آباد شریف پوچھیے تے بھامیں پشور جا کے پوچھیے، دو تے دو ہوندے تے چار ہی، پر اس گل وچ ایک راز ہے جے سمجھ تو نہ آ جاوے،
بھکھے کولوں اس پوچھیا شاہ جی قبلہ بھی دو تے دو کتنے ہوندے ہیں؟ تے وہ بھکھے گنتی تے یاد رہی ایڈی یا نہ رہی، اپنی بھوک بڑی یاد رہی. اس آخیا جی دو تے دو ہوندے ہیں 4 روٹیاں. کہیں نہیں سمجھی گل تساں؟ دو تے دو کی ہوندیاں 4 روٹیاں. کیوں جو ان ہائی بھوک روٹی دی کدی بھوک آس ان ایڈا 4 نال 4 منائی 4 نال ایڈی او دی دلچسپی نائی جیڈی او دی روٹیاں نال دلچسپی آئی. بھئی جیڑی شہیدی ان بھوک آئی ظاہری گلے او دی توجہ تے او دے تے ہی لگی اور دا حق بندا ہا. بھوکھا جے ہا بھوکھے دا حق بندا ہے بھئی اپنی بھوک دا ذکر کرے، جیڑی لوڑ سو او لوڑ ظاہر کرے. اون تے بھوک آئی روٹی دی تے سن ساریان بھوکھے گناہ بخشون دی. جن نے بھوک گناہ بخشون دی وہ بشک نہ بولو. میں تے بڑی لوڑ ہے، امید ہے من شارن بھی لوڑ ہو سی، کاری صاحب نو بھی لوڑ ہے. کیوں جے سن اس گل دی وانڈے بھئی جیڑا بھی عبادتاں دا پہاڑ لا لوی ہے نا، جے بخشش حصے چ نہ آوے تے عبادتاں دا مول ہی کوئی نہیں پوندا. ان بھوک کھائی روٹی دی او دے تو پوچھیا کسے دو تے دو کتنے ہوندے ہیں تے اس کی آکھیا 4 روٹیاں. کیوں ان بھوک کھائی روٹی دی سن ساریان بھوکھے گناہ بخشاؤن دی، نیکاں وچ نا لکھواؤن دی، کیتے ہوئے پاپ مٹواؤن دی. کیتے ہوئے گناہ تے آ فکرہ سنتے ونڈ ہو جاسی بخشاؤن واسطے، نیکاں وچ نا لکھواؤن واسطے، کیتے ہوئے گناہ مٹواؤن واسطے. اس پوری کائنات کو جیڑا ساریاں تو وڈا سہارا ہے او سجدیاں دا سہارا نہیں، محمد دی لج پالی دا سہارا ہے. مڑ آنج کر کے آکھ لئیے بے بھکھن لوڑ آئی روٹیاں دی تے سن ساریان لوڑے محمد دی لج پالی دی. بھکھے تو انہاں کوئی نہ پوچھا روٹیاں دا تے او دے منہ تے اپے روٹیاں آ گئی آن یا کوئی نہ. جویں وین پوچھیاں جدی لوڑ ہوئے او ہر ویلے منہ تے آمدا رہندا ہے. سوچو تے صحیح تے سن ساریان بھی لوڑے سونے نبی دی لج پالی دی. اصول تے بندے ساڈا سا آوے تامی محمد دی لج پالی دا ذکر کریے، سا جاوے تامی محمد دی لج پالی دا ذکر. آج میں آقا کریم دی لج پالی آلی صفت نو جناب دے سامنے اس رنگ اچ بیان کرنا چاہنا کہ او رنگ کوئی جنگ دا لے آندہ ہو یا رنگ نہ ہو سی، سرگودے دا لے آندہ ہو یا رنگ نہ ہو سی. آج سونے نبی دی لج پالی نو جس رنگ نال میں جناب دے سامنے رکھنا چاہنا او رنگ یا اللہ دے قرآن دا رنگ ہو سی یا سونے نبی دی سونی زبان دا رنگ ہو سی. ہن اس واسطے سب تو پہلو یہ سمجھنا چاہیے بھئی لج پال آکھی دا کین تاں جے حضور دی لج پالی دے متعلق ذہن صاف ہوئے، کلیر ہوئے، بوئیں تیار ہوئے. آج کل بوئیں وطر ہوئے تے 20 سٹھ دے ہو نا، بوئیں تیار ہوئے تے 20 سٹھ دے ہو. امید ہوندی ہے تیار بوئیں تے 20 سٹیا تے پھاڑ چنگا ہو سی. ان جی ذہن دی زمین نو بھی تیار کرن واسطے با پھاڑ چنگا آوے. آؤ پیڑو سمجھئے بھئی لج پال آکھی دا کہنے. میں لمحی تفصیل النام ہی جاما تے اتنا ضرور عرض کرساں کہ لج پال ان آکھی دے جدے ویچ گھٹ تو گھٹ 2 شرطاں ضرور ہوں. گھٹ تو گھٹ کتنی ہیں؟ وقت تو وقت 200 بھی کر لو 2000 بھی کر لو ادھے میری پابندی کائی نہیں، لیکن گھٹ تو گھٹ کتنی ہیں شرطاں قبلہ؟ ماشاءاللہ گھٹ تو گھٹ 2 شرطاں لج پال واسطے ضروری. کیڑی کیڑی شرط
میں بہت سپیڈ نال منزل ال سفر کرنا چاہنا کہ بلا لجپال اکھواؤن دی پہلی شرط وے کہ لجپال ان آکھی دے جیڑا اد وچکار نہ چھڑے. ہن اس تو سوکھا طریقہ تو کوئی نہیں مسئلہ سمجھان دا تے جے مون بھی تو سبحان اللہ نہ ہوندی پئی ہوئے تو مون کوئی علاج کرا لینے ہیں بھئی جے تے سمجھے نال سبحان اللہ کرنی ہے تو امید ہے اس تو سوکھا طریقہ اور کوئی نہیں جو میں پہ دسنا. لجپال ان آکھی دے جیڑا اد وچکار نہ چھڑے جیڑا ہاتھ ناپ کے 4 پیر ٹور کے نہ چھڑے داکس منزلہ دی تے کر کے سفر دے راہ تیت کر کے نہ چھڑے حتیٰ کہ جیڑا 3 حصے ٹور کے بھی نہ چھڑے. لجپالوں ناکھی دے جیڑا ہاتھ نپے تے مڑ چھڑے نہ اد وچکار مڑ توڑ پڑاوے. یہ پہلی شرط لجپال دی کی کرے توڑ پڑاوے. ماشاءاللہ کی کرے بڑا مشہور شعر اس حوالے نال کہ لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر چھوڑ دے. جدی باں پھڑ دے موڑو ناد وچکار چھوڑ دے نہیں موڑو پونا پد کرا کے چھوڑ دے. لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر. پہلا شرط لجپال دی کی ہو گئی جیڑا اد وچکار نہ چھڑے کی کرے ماشاءاللہ بولو حرج کوئی نہیں کی کرے. او پچھلے بھی بولو صحیح چلو آواز نہ بھی آئی میں صحیح ہو جاوے وہ میری گال تو ان سمجھ آؤندی پئی ہے. لجپال کے ناکھی دائے جڑا اد وچکار نہ چھڑے بلکہ ماشاءاللہ کی کرے. نکو جی چھوڑ ایڈا دب دب کے پیا بولتا ہے یہ تو تھوڑا جی ہوڑی ہو جا کو بڑھڑیاں بولن تے کی کرے جی ماشاءاللہ. پہلی شرط کی ہو گئی جیڑا دوجی لجپال دی شرط بھی سن لو تے منزل دے نیڑے ہو جائیے. پہلی شرط یاد رکھیا ہے ایتھے لکھ لویا ہے چونکہ میں جس مضمون نو شروع کرا میں سجے کھبے نہ ہوندا او دیتے ہی میں ٹردیاں وینا جتن تائیں ٹریندا گیا تے اے سبق لکھیا ہوئے تے آن والا سارا پت تو ان سوکھا لگدا جاسی. لجپال نہ کیدا جڑا اد وچکار نہ چھڑے بلکہ دوجی شرط لجپال دی جڑا چنگا ہو کے چنگیاں نال نبھاوے وہ چنگا تے اکھوا سکتا ہے. لجپال نہیں اکھوا سکتا. فکرہ میں بڑا سارا آگ چھڑے آئے اللہ کرے تو انہوں گلاں ایتھے اتر دیاں جان تے سمجھ آؤندی جاوے. بھئی جڑا چنگا ہوئے تے چنگیاں نال ہی نبھاوے ان چنگا تے آکھ لو. پر لجپال جڑا اچھا ہوئے تے اچھیاں نال نبھاوے وہ اچھا تے ہو سکتا ہے. لجپال جڑا ستھرا ہوئے تے ستھریاں نال ہی نبھاوے وہ ستھرا تے اکھوا سکتا ہے. لجپال واسطے دوجی شرط ہے کہ ہووے جہان تو چنگا. ہووے جہان تو چنگا پر نرا چنگیاں نال نہ نبھاوے بلکہ اپنی لجپالی دی وجہ تو جمیں چنگیاں نال نبھاوے اس تو ود کے او سونا مندیاں نال بھی نبھاوے. چنگیاں نال نبھائندہ ہر کوئی چنگیاں نال نبھائندہ ہر کوئی. لجپال کونے جیڑا مندیاں نال نبھاوے چنگیاں نال نبھائندہ ہر کوئی سونا مندیاں نال نبھائندے تاں لجپال سدیندہ. ہن دووے مانے دووے شرطاں تو اڈے ذہنے چاہ گئی ہیں جی. لجپال کے نہ کی دا ایک تے جیڑا اد وچکار نہ چھڑے ماشاءاللہ شکر ہے یاد کیتی بیٹھے ہو کی کرے تے دوجا کے نہ کی دے جیڑا ہووے تے چنگا پر نبھاوے کنہ نال. واہ بھائی واہ کنہ نال نبھاوے ہووے جگ تو چنگا تے نبھاوے جان تو بندیاں نال. ان لجپال آکھی دے چنگا ہو کے نرا چنگیاں نال نبھاوے
وہ چنگا ہو سی لجپال نہیں لجپال ہوئے ساریاں تو اچا پر نیویاں نو وکھرا نہ کر چھڑے کرم دی اکھ پا کے جویں اچیاں نال پیا نبھاوے انجی جگو ماڑیاں تے نیویاں نال بھی پیا نبھاوے لجپال دا معنی ہن تواڈے ذہن وچ آ گیا یہ دوویں گلاں ذہن وچ رکھو تے آؤ مضمون نو سمجھن سمجھان دی کوشش کریے یہ گلاں پکیاں رکھنی ہے تاں تو اگلی گل سمجھے چاہنی ہے لجپال کون ہوندا ہے جدے وچ دو شرطاں ہون پہلی شرط کی کرے ماشاءاللہ تے دوجا کی کرے مندیاں نال ہون میں چونکہ جاننا جناب دیاں ذہنی کیفیات نو اور اصول بھی یہی ہے بھئی بندہ اچائی تے چڑھے نا تے پوڑیاں نال چڑھے جے وین پوڑیوں چڑھنے واسطے ہمکڑی لوے نا تے مو ڈھیر واری بندہ ڈھے پوندا ہے تے لات باں بھی بنا بندا ہے تے جے پوڑیاں نال چڑھے تے مڑ ایڈی چڑھائی صحیح بھی نہیں ہوندی تے بندہ منزل اتے اپڑ بھی ویندا ہے میں ہن تان لے جانا ہے سرکار دی لجپالی والی اچھی منزل تائیں تے دھکا مرا کے نہیں لے جانا ہمڑی لجا کے نہیں لے جانا پوڑیاں تے چاڑ کے لے جانا ہے تاں جے لت باں بھی نہ بجے آسانی نال سفر بھی ہو جاوے تے منزل بھی نصیب ہو جاوے میں سکھیائی واسطے 3 پوڑیاں پیا بنانا تے انہاں پوڑیاں نال توان مسئلہ آسانی نہ سمجھ آ جاسی لجپال دا معنی تواڈے ذہن وچ آ گیا ہن پہلی پوڑی سنو جی اللہ کریم نے جتنے بھی درویش بنائے فقیر بنائے ولی بنائے غوث بنائے ابدال بنائے انہاں ساریاں ہی رب نے لجپالی دی صفت بھی عطا فرمائی ہے اور سوکھا کراں ہر بندے دے ذہن وچ آ جاوے قبلہ کائنات تے جتنے اصلی فقیر نو 2 نمبراں دی گل میں نہ پیا کردا اصلی درویش نو اصلی پیر نو اصلی فقیر نو ولی نو غوث نو کتب نو ابدال نو او سارے ہی لجپال نے پہلی پوڑی پیا چڑھدا او سارے کی نے لجپال نے جے لجپال نہ ہوئے او پیر تے نہیں نہ وتے او پیڑ ہوندا ہویا لجپال ہوندن سارے ولی سارے غوث سارے کتب سارے ابدال کیوں جے لجپال مندیاں نال نبھیندن تے غوث پاک آئے چور نو حق تے اودا بندا اب پھدیجے گیا تے تھانے گل دے پھدیجے گیا درویشاں کولوں مرائندے سوٹے مار مار کے اودیاں لتاں بن چھڑ دے پر نہیں سوٹے نے نہ مارے نظر فرما کے اس نو بھی کتب بنا چھڑیا غوث دی شان اپنی جائی تے پر ایک تے وانڈ ہو گئی نا با آیا تے او پیڑا بن کے آیا تے او ماڑا بن کے غوث پاک بھی جے ماڑن سوٹے ہی مرا چھڑ دا تے مون غوث بھامیں صدیندہ رندہ لجپال کسے نہ ساکھنا لجپالوں نہیں آکھی دے جیڑا چنگیاں نال تے نبھاوے ہی نہ بھاوے چنگیاں نالوں ود کے مندیاں نال بھی نبھاوے لہذا ولی غوث کتب ابدال یہ سارے کی نے لجپال آکھ لو کی نے اگلا فکرہ تھوڑا جا آسانی واسطے میں کر رہے ہیں ہر پیر ہر ولی ہر غوث ہر کتب ہر ابدال لجپال ہے پر اس نو لجپال اس دا مرید آتا ہے پہلی پوڑی میں چاڑوں گا تو اندھیان نہ سمجھا ہے ہر ولی ہر درویش ہر مرشد لجپال ہے پر ان لجپال کون آتا ہے اس دا پیر سیال نو لجپال اس دا مرید آتا ہے جیڑا داتا صاحب دا مرید ہے او دے واسطے داتا صاحب لجپال جیڑا غوث پاک دا مرید ہے او دے واسطے غوث پاک لجپال جیڑا گولڑے آڑے پیر دا مرید ہے او دے واسطے گولڑے آڑا لجپال جیڑا جلال پور شریف دا مرید ہے
او دے واسطے اپنا پیر لجپال. ہر پیر اپنے مرید واسطے کی ہوندہ ہے لجپال نہ ہوئے تے پیر رکھوانے دا مطلب ہی کوئی نہیں. مون او سیپی دا سیپی یہ پیر ہو سکدا پیر ہو یہ جیڑا لجپال ہوئے. لے آؤ رڑ کے پیڑی پوڑی چڑھیے تے منزل دے قریب جان والا سفر کریے. ہر ولی، ہر غوث، ہر کتب، ہر ابدال اے لجپال تے ہیں، پر انہاں لجپال انہاں دا مرید آتا ہے. ایتھو ہی پاد لمحہ ہو جانا دھیان کرے آئے. غوث پاک ہون، داتا صاحب ہون، بابا صاحب ہون، انہاں لجپال کون آتا ہے؟ انہاں دا. پیر سیال نو لجپال کون آندا ہے؟ انہاں دا. گولڑے والے بادشاہ لجپال کون آندا ہے؟ انہاں دا. لے ہون توجہ میں دوجی پوڑی ال سفر کروں ہاں تے اگاں من تریجی پوڑی ہے تے توجہ نہ سنیا ہے. کائنات تے جتنے ولی غوث کتب ابدال ہیں ہر ولی نو شاہ جی لجپال اس دا مرید آتا ہے. کوٹ بیلے آڑے ہو ہون شعور نو بلندی تے لے آؤ تے اگلا فکرہ میں دیما. ہر ولی نو لجپال اس دا مرید آتا ہے، پر پوری کائنات علی تے علی دے پتر ایو لجپال نے. انہاں نو لجپال نرا انہاں دا مرید نہیں آتا، انہاں نو لجپال آپ اللہ دا حبیب آتا. نعرہ تکبیر، نعرہ تکبیر. ہاتھ بار کر لیو، ایڈا پاڑا بھی کوئی نہیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری. آستانہ علیہ حسین آباد شریف. توجہ فرماؤ، گال بڑی سونی چھڑ کے. ہر ولی نو لجپال اس دا مرید آتا ہے، پر علی تے علی دیاں پتران سونے حسن نو، سونے حسین نو، پاک علی نو لجپال صرف مرید نہیں آتا، اللہ دا حبیب انہاں لجپال آتا. آج چونکہ منزل ساڑی انہاں دا ذکر نہیں، منزل اوے جڑا انہاں دا بھی آقا تے مولا ہے. مولا علی جہان دا مولا ہے، پر مولا علی دا بھی مولا سونا محمد عربی بن کے آیا. آج ساڑی منزل اگئیں اس واسطے تریجی پوڑی دا بھی اعلان کرا. موڑ جتھے جتھے ٹیل لانے دی لوڑ ہوئی یا جتھے جتھے کوئی جاک ویلی رن دی پئی ہوئی یا کوئی پڑا ہوندہ پہ ہویا او کٹ دے وساں ایک واری منزل دا تیون تے کر چھڑیے. ہر ولی نو لجپال کون آدھا ہے جی؟ ماشاءاللہ اس دا. تے علی نو لجپال اللہ دا حبیب آتا ہے. لے اگلی پوڑی دا سفر کر. ہر ولی نو لجپال اس دا مرید آتا ہے. علی تے علی دیاں پتران لجپال اللہ دا حبیب آتا ہے. تے سونے نبی لجپال اللہ دا کلام آ قرآن مجید آتا ہے. ہون ایک سلسلہ قائم ہو گیا نا جی، ایک سلسلہ بن گیا، ایک رستہ بن گیا. ہر ولی نو لجپال انسان آتا ہے. مرید جو بھی ہوئے انسان ہی ہونا ہے نا. ہر ولی نو لجپال کون آتا ہے؟ انسان آتا ہے. علی نو لجپال نبیاں دا سلطان آتا ہے. تے سونے نبی نو لجپال کل کائنات دا مالک رحمان آتا ہے. لجپال دا معنی یاد ہے نا؟ بولتے نہ ہو گئے کہ جیڑا توڑ پڑاوے، جیڑا توڑ پڑاوے تے جیڑا ماڑیاں نال نبھاوے. توڑ پڑاوے تے ماڑیاں نال نبھاوے. ہر مرید نو اپنے پیر دی لجپالی دا اپے پتہ ہے. او کھولن دی تے مین لوڑ کوئی نہیں. اپن تو ان پتہ ہے جیڑے لجپال دے ہتھج دیتا ہوئے ہاتھوں لجپالیاں کردہ ہو سی، او توڑ نبھائندہ ہو سی، او ماڑیاں نال سونی نبھائندہ ہو سی. میں اگلیاں دوہاں منزلہ تے رکنا چاہنا تے او روک کے میں دسنا چاہنا با علی تے علی دے بچے جڑے لجپال نو اے میری زبانی لجپال نہیں،
تھوڑی زبانی لجپال نہیں، ایو لجپال نو جنہاں نو آپ سونے نبی لجپالی دی پگ عطا فرمائی ہوئی۔ اس تو بعد اگلی منزل تے پہنچنا ہے بھئی سونا نبی او لجپالے جن رب نری لجپالی دی پگ ہی نہیں دیتی بلکہ سارے لجپالاں دی سرداری دا تاج بھی رب تعالیٰ نے محمد عربی دے سرے تے سجا چھڑے۔ انہیں گل سنو کہ علی تے علی دے پتر کیویں لجپال۔ میں بڑی سادگی نال بڑی تیزی نال مسئلہ دسنا چاہنا۔ سونے نبی آخری حج اپنے غلاماں نال کیتا، واپسی دا سفر شروع ہویا، ایک جائے جتھو مختلف رستے نکل دیں، جنہ مصر جانا ہوئے وہ مصر جان، جنہ یمن جانا ہوئے وہ یمن جان، جنہ دمشق جانا ہوئے دمشق جان۔ او چوک مرکزی جتھو سارے راہ وکھو وکھ ویندیں، تاریخ اس جا دا نائے غدیر خم۔ کی نائے اس جا دا؟ خو آکھی دے اس جا دا نائے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس جاتے حج کروا کے 1,24,000 سے آبان واپس ہوندے ہیں، اس جاتے سٹے کیتا، حضور رکے، مقصد آئی بھئی آخری سونی ملاقات کر کے تے ساریان الوداع کر چھڑنا۔ جنہ مصر جانا ہے وہ ایتھو اگا نہ جان، مصر والے راہ لگ جان، جنہ یمن جانا ہے وہ یمن والے راہ لگ جان، جنہ شام جانا ہے وہ شام والے راہ لگ جان۔ یہ آخری مرکز آ جتھے حضور نے اکٹھ فرمایا تے الوداع کرن دے ارادے نال حضور نے اکٹھ فرمایا تے او جس میں سارے ملکاں والے حاجی اکٹھے ہوئے بون ایتھو اجازت ہو جانی ہے، اوتھے میرے نبی نے ایک جلسہ فرمایا۔ او میں جلسہ تے پڑھن لگ پواں تے میرے بھی گھٹ تو گھٹ 3 سال لگ وینے تے تواڈے بھی اتنے ہی لگ وینے۔ وہ سارا جلسہ میں پڑھاں تے کم از کم اتنا ٹائم چاہیے ہے۔ میں سارا جلسہ نہ پڑھوں، میں صرف وچو علی دے پتران دی تے علی دی لجپالی پڑھوں، صرف وچو اتنا پڑھوں، باقی نہ پڑھوں تانجے جڑا مضمون میں شروع کیتا ہے لجپالی اتے وہ جناب دے ذہن وچ کلیئر ہوندا جاوے اور منزل السفر ساڈا طے ہوندا جاوے۔ حضور دے سارے صحابہ کٹھے، میرے نبی نے جڑا لجپالی والی جا انہوں ذرا دھیان نہ سمجھائے، حضور نے فرمایا پیارے صحابہ ہو سکتا ہے آئندہ تسی تے میں ہانج کٹھے نہ ہو سکی، یعنی اشارہ ہاں ہو سکتا ہے میں دنیا تو پردہ فرما جاواں، تسی میری ظاہری زیارت نہ کر سکو، آنج ملاقات نہ ہو سکے۔ چلو مدینے آلیاں تے ملدیاں رہنا، یمن آلیاں تے بڑا اوکھیاں ہونا ہے، مصر آلیاں تے بڑا اوکھیاں ہونا ہے۔ حضور فرمایا ہو سکتا ہے اگلے سال حج دے موقع تے تواڈی میری آنج آمو سامنے ملاقات نہ ہو سکے، میں پردہ کر جاواں۔ تے اے جس وے گل سنی میرا ایک فکرہ سنو دھیان نال تے چس آ جاسی، ایک اصول ہے کہ جس ویلے بھی کوئی عاشق اپنے محبوب کو یہ گل سنے با میں تین اگو نہیں دسنا، وہ دا کلیجہ منہ نہ ہوندا یا کوئی نہیں، بڑا ہولی بول لے ہو، سواد ہے توڑے بولنے دا بھی۔ میں ذمہ داری نال گل پیا کرنا کہ عاشق دا اپنے محبوب نال جیڑا رشتہ ہے نا، اس رشتے دے مطابق عاشق واسطے جہان سارے نالوں وڈی نعمت جڑی ہے نا وہ محبوب دے چہرے دی زیارت ہے۔ عاشق واسطے محبوب دے چہرے دی زیارت ہر شئی نالوں وڈی شے۔ ہنجے تے نہیں سلطان باہو آ گیا کہ مرشد دا دیدار وے باہو، مینوں لاکھ کروڑاں جتھے مقام ولایت نو بیان کر رہے ہیں نال مقام محبت نو بھی بیان کر رہے ہیں کہ میں جن محبوب منیا ہے نا انہوں تک لینا، اے میں حجاں بھی ایڈیاں پیاریاں نہیں جیڑا اپنے محبوب دے چہرے دا دیدار میں پیارا لگنا۔ یہ اصول ہے، فطرت ہے، ہر عاشق نو اپنے محبوب دے چہرے دی دید ہر شئی نالوں باقی او دی عید سجن دی دید نال ہوندی۔
ملاقات حبیب ساڑی عید ہو گئی، ساڑا حج اکبری او دی دید ہو گئی، او دا اچائے نامہ آتے نہیں پرچھاواں، او دیاں تک کے اداماں میں مرید ہو گئی۔ عاشق دا تے اصول ہی ہے کہ محبوب دسے، تے ایک گل بھی میں مسیح تے چبے کے پیانا، لکھاں مجنو تے لکھاں راجے تے لکھاں پنو کٹھو کر لے، اے اس عشق دی دھوڑ بھی نہیں پا سکے جیڑا عشق رب نے محمد دے صحابہ نتا فرمایا ہوئے۔ اس گلے کہ اے اونا دے عشق دی ہی علامت آئی کہ جنگل اچ کسے صحابی نے پتہ لگا با حضور پردہ کر گئے، تے اس لوہے دیاں سڑاخاں چا گرم کیتیاں، تے گرم کر کے اپنیاں اکھیں پھیریاں، آکھیا کی بجے انہاں اکھاں وات حضور نو نہیں ویکھنا، تے اے اکھاں رکھن دی میں نے لوڑ کیڑی۔ ڈیر کہانیاں تو بھی ہیر رانجے تے سسو پنوں دیاں سنیاں، میں نے ایک چا دسو کسی اکھاں سلاخاں پھیریاں ہون با بہیں کہ جی انہوں سے نہیں دسنا تے میں انہ ہو جاواں۔ اے میں یار عشق رب نے عطا کیتا ہے تے صرف اور صرف سونے نبی دے صحابہ نے عطا فرمایا۔ انہوں ذرا منظر ویکھو نا، ایڈے وڈے عاشق رسول دے تے سونا نبی منہ پہ آکھے با اگو میں تو ان دسنا، ذرا انہوں دے عشق دے جذبات دا اندازہ کرو کہ کی ہو گیا اسی۔ علماء حدیث نے لکھیا بے گل سن دے گئے نا، تے او صحابی جڑا 300 ہو کے نبی دے آکھے ہزاراں نہ لڑدا ہا تے منہ دا رنگ نہ بدلدا، رتے دا رتا رہندا نا، ایک گل سن دے گئے بے حضور پہ آدھن اگو میں نہیں دسنا، تے چہرے پیڑے ہو گئے، خون نچڑ گیا، تے حضور جی آوی کوئی حکیم ہے موڑ، حضور جی آوی کوئی دانا ہے جس سے نبی پاک ویکھیا بھئی یہ تے او جڑن جنہاں میں لکھا نہ لڑاواں ہا تے انہاں دے رنگ رتے ہو جاندے آن بسونے تیرا حکم ہے تے اڑا دسانا، جنہاں میں ہزاراں نہ لڑاواں ہا یہ سینکڑے ہو کے انہاں نہ منہ رتا کیتی کر دیاں، انہاں دیاں چہریاں ہو کی گیا ہے، یہ اچانک پیڑے کیوں ہو گئے، انہاں دے خون چھکی کیوں گئے؟ حضور اس گل نو بہتر جان دیاں، سرکار ویکھیا ایک گھابر گئے، انہاں دے چہرے پیڑے ہو گئے، کسے دشمن دی کاروائی دی وجہ تو نہیں، محمد دی جدائی دی وجہ تو نہیں۔ جس وے حضور نے وہ چہرے پڑے تے سرکار نے انہاں دی مرض دا علاج فرمایا۔ کی فرمایا؟ فرمایا انا تارکن فیکم الثقلین، صحابہ توڑا میرے نال عشق دا تعلق ہے، پیار دا تعلق ہے، میں آکھے میں نہیں دسنا تے توڑے چہرے پیڑے ہو کے میں ان پہ دس دن بھئی یا رسول اللہ جے تسا نہیں دسنا تے مڑ ساڑیاں زندگیاں تے برباد نہیں، جے تسی نہ دسو تے ساڑیاں یاتیاں تے مک جان تے چنگیاں، تو اڈے پیڑیاں چہریاں دی بولی سن کے میرا نبی جواب دیندہ ہے صحابہ گھابرو نا، اللہ دا امر ہے، جانا میں ضرور ہے، پر جیڑی توان گھابر ہے نبی دسی نا یہ نہ کرو۔ یا رسول اللہ کیویں نہ کریے جیسے تسا پردہ کر جانا ہے، آرام فرما جانا ہے، مڑ دسنا کیویں ہے؟ فرما پردہ کر ساں پر اپنے دسن دا طریقہ دسی گئی، پردہ کر ساں پر اپنے دسن دا طریقہ۔ یا رسول اللہ کی طریقہ ہے؟ فرما انا تارکن فیکم الثقلین، میں تو اڈے وچ 2 سکل چھڑی گئی، 2 سکل، سے کاف تے لام، میں تو اڈے وچ 2 سکل چھڑی گئی ساں، کیڑا کیڑا؟ کتاب اللہ و اطرتی، فرمایا ایک اللہ دا قرآن چھڑی گئی ساں، دوجا علی تے علی دیاں پترانڑا اپنا خاندان چھڑی گئی ساں۔ بندے ڈیرے دار ہو ایتھے اس گل نو سمجھے آئے ذرا دھیان نہ، شاید اگے حدیث ثقلین تو اس رنگ چ نہ سنی ہو سی، صحابہ دی تڑپ کی آئی کہ سونا نبی دس سے، تڑپ انہاں دی کی آئی حضور دسن، چہرے دی دید ہوئے، عاشقان حضور دے مکڑے دے، تے حضور کی پہ فرمان دے میں قرآن چھڑی جا ساں تے نال علی تے علی دیاں بچیاں آڑا خاندان چھڑی جا ساں، صحابہ دیاں چہریاں تے بد سوال لبریا، یا رسول اللہ تیرے قرآن نو بھی لکھاں سلام،
تے تیرے سونے خاندان نو بھی لکھاں سلام، پر ساڈی مرض تے اوتھے دی اوتھے کھڑی ہے، جس میں تسی پردہ کر جانا ہے، اسی کی دے وسائیں، تیرے قرآن نو بھی سلام، تیرے خاندان نو سلام، پر ساڈا دل تے تین ویک کے ہی راجی ہوندہ ہے نا۔ حضور قرآن نو بھی منسائیں، تیرے بچیاں دی بھی عزت کرسائیں، پر سونیاں توان کتھو وکسائیں، توان کتھو وکسائیں۔ تے میرے نبی دا ہوا جواب، ایک قرآن، ایک میرا خاندان۔ محدثین نے ونڈ فرمایا جس میں صحابہ دیاں چہریاں یہ سوال کیتا بس سونیاں وکساں کی دو، تے نبی آکھیا قرآن میرا خاندان کی مطلب؟ گھبرو نا، میں پردہ کر جاساں، پر قیامت تائیں تو اڈا دل کرے کہ محمد نو لفظاں چ ویکھنا ہے۔ ہن مرضی والے ہو جے اس گلن بھی پچا گئے تو اڈے عزم دی داد دے ساں۔ حضور نے دو سکل چھڑے کیوں؟ فرمایا توان دساں۔ یا رسول اللہ کیویں دسو؟ فرمایا قیامت تائیں جس لفظاں وچ محمد نو ویکھنا ہوئے او قرآن نو ویکھ لوے، جس وجوداں وچ محمد نو ویکھنا ہوئے او حسن تے حسین نو ویکھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حق حسین سچ حسین، حق حسین سچ حسین۔ جڑے حسینی بیٹھے ہو ذرا بلند آواز نہ ذوق نال، حق حسین سچ حسین، حق حسین سچ حسین، حق حسین سچ حسین۔ نعرہ حیدری، نعرہ حیدری، آستانہ لیا حسین آباد شریف۔ جس لفظاں چ رسول دی فوٹو ویکھنی، رسول دی تصویر ویکھنی ہے، او دے واسطے لفظاں چا جائی اللہ دا قرآن پہ آ، تے جس وجوداں چ ویکھنی ہے او دے واسطے حضور پہ فرمان دین، او دے واسطے علی حسن تے حسین آڑا میں محمد دا خاندان پہ ہے۔ سیدہ عائشہ صدیقہ نے پھر ونڈ کر چھڑی، فرمایا کانا خلقہ القرآن، لوگو قرآن دا تے محمد سونے دی صورت دا یہ تعلق ہے کہ جیڑی قرآن دی آیت ہو سی او محمد دی عادت ہو۔ قرآن آلی ونڈ تے انج آ گئی، رہ گئی خاندان آلی ونڈ تے میں گنتی نہیں کر سکتا جتنی حدیثاں تو یہ ثابت ہے کہ سر تو لے کے سینے تائیں زہرا دا وڈا پتر، سینے تو لے کے پیراں تائیں زہرا پاک دا چھوٹا بیٹا، تمام صحابہ فرمان دین سر تو لے کے سینے تائیں حسن نبی دی تصویرہ، سینے تو لے کے پیراں تائیں حسین نبی دی تصویرہ۔ یعنی مطلب کی بنیا با حسن تے حسین دوان چرڑا کے ویکھو، ویکھنے چ حسنین نظر آنگے، جلوے رسول ثقلین دے نظر آنگے۔ توجہ ہے، حسن تے حسین نو رڑا ویکھنے چ حسنین دسن، جلوے رسول ثقلین دے دسن۔ تے نال حضور فرمایا اے تے حسنین دی شان ہے نا، وَأَبُوهُمَا خَيْرٌ مِّنْهُمَا، تے حسنین دا ابا جیڑا ہے نا وہ انہاں دوہاں نالوں بھی واد دے۔ بڑے ہو ایڈی گل بھی پچا لیندے ہو، حسنین دا ابا جیڑا ہے وہ انہاں حسنین نالوں بھی کی مطلب؟ با حسنین تے دوہاں رڑاویں تے نبی دی صورت بن دی، تے جیڑا انہاں دا پیو ہے علی ان نالوں رڑنا بھی کوئی نہیں پوندا۔ لحموں کا لحمی، جسموں کا جسمی، دموں کا دمی، تے قرآن مور لا چھڑی انفسنا وانفسکم۔ رسول فرمان دین حسنین تے دو رڑاسو تے محمد دسی، علی تے نبی دا اتنا قربے بجے ولایت علی ٹو کریں تے علی دا چہرہ نظر آؤندہ ہے، نبوت علی ٹو کریں تے علی دے چہرے وچو ہی
سونے نبی دا جلوہ ملیا ہنجے تے نہیں ہجرت آلی راتی ساری رات علین بسترے تے سوائی رہتی ساری رات اورین بھی تے سوا سکتے ہیں علین کیوں سوایا باقی حکمتاں وکھریاں تو ان سارے ان پتہ ہے تھوڑے لوگ کوٹ بیلے دا بندہ جڑا ہوئے یہ انیرے چ بھی اوندہ پہ ہوئے تسی سنجان لیں دے ہو یا کوئی نہ اوڑی بول لے ہو سنجان لوی دا ہے لوگ کے دا جو بندہ ہوئے رانے والا 20-30 سال 40 سال اتنے رہا ہوئے تو اڑی اکھی دے سامنے او دا قد تسی سنجان لیں دے ہو انیرے ویچ بھی او دی ٹور تسی او دا ہلن جلن تسی ہون مکے ویچ علی بھی ڈھیر سال رہا تے ہجرت تو پہلو نبی بھی ڈھیر سال رہا تے جڑے وہ باہر تلواراں لے کے کھڑے آن وہ بھی وڈے کوئی نہ آئے ہوئے وہ بھی سارے مکے دے رہن والے ہان وہ ٹور تے جان دے آن نا با نبی آنج کر کے ٹر دے نبی دا آ قد دے نبی دا آ بوت تے نبی دی آ حرکت ہے فکرہ سنی تے زندگی بھر سواد لیندہ راسیں وہ سارے جان دے آن نبی دی ٹور آئے نبی دا قد آئے نبی دی رنگت آئے نبی دا ہلن آئے نبی دا جلن آئے سارا جان دے آن تے نیرے ویچ سنجان سکتے آن توجہ کر میں مسئلہ ضائع نہ کر بما سنجان سکتے ہیں رسول نے اللہ دے حکم نال ہجرت کی تھی تے نکل گئے وہ جٹے جٹے جاتیاں مار کے وید دے رہے منجی بھی ہے منجی تے بندہ لیٹے ہویا بھی ہے اور وہ آرام بھی کر رہے ہیں جٹے جٹے جاتی مار کے پیڑ کر دے رہے با انہیں کرنے حملہ ادھی تو بڑی رات لگا بیٹھے اے پتہ نہ لگے نا بھئی اس منجی تے نبی ستا پہ ہے یا علی ستا علی دی اتنی مماثلت ہے علی وچوں نبی انج دس دے بجڑے وہ سکے لگ دے آن انہوں بھی ونڈ کائی نہیں تھی اے شان ہے اے کمال ہے میرے نبی نے جڑا فرمایا ہے اور میں نے ویکھنا ہوئے لفظاں چو ویکھنا ہوئے تے قرآن ویکھ لوے آئے جے وجوداں چو ویکھنا ہوئے تے علی تے حسنین آڑا میرا سونا خاندان ویکھ لوے آئے ہون اس جائی تے آ جائیے جدے واسطے میں پد کیتا ہے حضور نے فرمایا اے دووے جڑا میں چھڑی جا رہے ہیں نا اے ہین سکل ایک ہی نے سے کاف تے لام اللہ دا رسول پہ فرماندہ ہے قرآن بھی سکل ہے تے میرا اے خاندان بھی ترے وریا کھوں ڈیرہ وڑا سرا پہننا ہے قرآن بھی سکل ہے تے میرا اے خاندان بھی ایک وری بات تاکلو تے سکل پکا بھی لویا ہے قرآن بھی سکل ہے تے میرا اے خاندان بھی اور بغیر کسی اختلاف شیعہ سنی وابی دیوبندی کوئی روڑا گھتے ہو بغیر آؤ سکل دا مانا ڈکشنری کڑو کرا لینے لغت کڑو کرا لینے لغت تے نہ شیعہ ہوندی ہے نہ وابی ہوندی ہے نہ سنی ہوندی ہے لغت تے لغت ہوندی ہے وہ تے زبان نہ متعلق چیز ہے نہ مسلک ناڑو دا تعلق ہی کوئی نہیں سکل دا مانا کر دیں تے وانڈ وکھیا ہے کیڈی کچی ہو جاندی ہے امام زبیدی ہے لغت دا امام ہے سے کاف لام سکل دا مانا کر دیں شاہ جی لکھ دے سکل آکھی دے یہ عربی زبان دا لفظ ہے سکل آکھی دے متاع المسافر لاجپال دا مانا یاد ہے یا بھلی بیٹھے ہو جیڑا کی کرے ایک باری وقتا کو کی کرے ہون سن سکل دا مانا امام زبیدی آدھے متاع المسافر المنزل سکل آکھی دے مسافر دا او سہارا او ٹونا او آسرا او ٹیک او سہارا جیڑا ادھ وچکار نہ چھڑے مسافر دا او سہارا جیڑا ادھ وچکار نہ چھڑے بلکہ کی کرے الال منزل مسافر دا او سہارا جیڑا مسافر نو توڑ پڑاوے کی کرے جیڑا مسافر نو گویا صحابہ دے بھرے مجمع وچ میرا رسول پہ آتا ہے اور جے لج پال ڈھوڈن تے دل لے
او ڈوڈن تے دل ہے جنہ اد وچکار نہیں چھڑنا تے میں محمد دسی وینا او لجپال اس کائنات ایک اللہ دا قرآن بن کے آیا ہے، دوجا اوڈا لجپال علی دیاں پتراں خاندان بن کے آیا۔ میں جملہ دیواں تے مسئلہ کھل جائے، جن تو لجپال آکھے نا او دی بھی بڑی شان، جن میں لجپال آکھاں او دی بھی بڑی شان، جن حافظ صاحب لجپال آکھاں او دی بھی بڑی شان ہے، پر اسی بھول بھی تے سکتے ہیں یا نہ بھول سکتے؟ ہوڑی بھول لیو، جڑے نہیں بھول سکتے نہ بھول۔ ہو سکتا ہے میں تے آکھاں لجپال تے ہووے او وچوں کوئی لجپاڑ، بھئی دا تے لگ سکتا ہے، فراڈ لگ سکتا ہے یا نہیں؟ اسی انسان بولن آنا، میں آکھاں جی فلانا بڑا لجپال ہے تے ہووے کو بڑا لجپاڑ، ہووے کو بڑا فراڈیا، اتو روپ بنائے ہو تے ظاہری گل ہے، ہو سکتا میں انسان ہاں میں بول سکنا، جن تو لجپال آکھیں ہو سکتا ہے وہ لجپال نہ بھی ہووے، تین لگدا پہ ہووے، جن میں لجپال آکھاں ہو سکتا ہے وہ لجپال نہ بھی ہووے، سان بھلی پال لے ہو، جن قاری سلیم صاحب لجپال آکھن ہو سکتا ہے نا میں نہ بھی ہووے، اے بھلی پہ گئے ہون، دنیا دا ہر بندہ بھلی پہ سکتا ہے۔ ایتھے اندر آڑے کو پوچھ کے میں انداز کہاں زہرہ دا بابا بھی بھلی پہ سکتا ہے، ہون مرضی نہیں شاہ جی ہون بھی گلے دی نہ سمجھ آوے تھے، اور میں لجپال آکھاں ہو سکتا ہے نہ بھی ہووے، تو لجپال آکھیں ہو سکتا ہے لجپال نہ بھی ہووے، تے علی دے پتر تے ہون جنہاں میں تے تو لجپال نہ پیا دے، سونا نبی آپ لجپال پیا۔ ہن ٹائم تے دیر ہو گیا پر تریجی پوڑی تے چڑھنا ہے، گھنٹہ ہو گیا پر تریجی پوڑی رہندی، چلو سارا نہ بھی چڑھیتا شروع تے کرنا ہے نا۔ سنو یہ ونڈ ہو گئی، تو سمجھ لیا ہر ولی نو لجپال اس دا مرید ہے، تے علی تے علی دیاں پتران لجپال کون آتا ہے؟ ہوڑی بول لے ہو میں تے کو سون نہ لگ، میں اے 20 منٹ دیتے گل تو ان سنائی ہے، مڑ بھی تو نہ بولی ویت بات کیسے بولنا ہے؟ سکل آگ کے میرا نبی 1,24,000 سے آبان لجپالاں دا پتہ پیا دست، سکل آگ کے حضور نے پتہ دس چھڑیا کہ دنیا لے ہو جے محمد تو مور لوانی ہے، بھئی لجپال کیڑا ٹبر ہے تے کیڑے افراد نے، تے صدیق پاک بھی سن دے پین، عمر پاک بھی سن دے پین، جناب عثمان پاک بھی سن دے پین، بلال پاک بھی سن دے پین، تے نیرا سن دے ہی نہیں پہ ڈڈو من دے بھی پین۔ حضور نے سکل آکے آکھیا قیامت تک یاد رکھیا ہے خاندانہ وچو جیڑا خاندان سب تو وڈا لجپال بن کے آیا ہے او کوئی اور خاندان نہیں، او میں محمد دیاں پتران حسن حسین تے علی اڑا خاندان نہیں۔ ان ونڈ ہو گئی بے ولی نو لجپال انسان آدھا ہے، علی تے علی دیاں پتران نو لجپال نبیاں دا سلطان آدھا ہے۔ تریجی خوبصورت منزل سونے نبی نو لجپال ہی نہیں، لجپالاں دا سردار کل کائنات دا مالک رحمان، کل کائنات دا مالک اپو آپ ڈگریاں نا، جن تو آکھیں وہ بھی بڑی شے تے جن نبی لجپال آکھیں کمال دی شے تے مڑ جن رب آپ لجپال آکھیں، کھیڈاں تے ساریاں نہ موک گئیاں، حداں تے ساریاں نہ ہو گئیاں۔ لجپال دے مانے یاد ہے یا بھلی بیٹھے ہو؟ کی آن بلا ایک تے توڑ پڑاوے تے دوجا واہ بھائی واہ 5-6 بندے تے مولوی ہو گئے، دوجا کی کرے کنہ نال نبھاوے، بابا نے سمجھ آئی تے نج نہ بولو، جے سمجھ آئی ہے تے بول چھڑو، ایڈی باری زبان کا ہی نہیں۔ لجپال کی کدے نال نبھاوے؟ ماڑیاں نال مندیاں نال نبھاوے، کنہ نال نبھاوے؟ مندیاں نال نبھاوے۔ لے سن ولی نو لجپال انسان آ دئی، علی نو لجپال نبیاں دا سلطان آ دئی، تے نبی نو لجپال رحمان آ دئی۔ قرآن دی آیت پڑھا تے ونڈ اتھے ہی ہو جاوے۔ اللہ پہ فرماندہ ہے وَلَوْ أَنَّهُمْ اِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاؤُوكَ، اے بندیاں ہو جس وے جرم کر بو، گناہ کر بو، اپنی جاناں تے ظلم کر بو، بھیڑے ہو جاؤ،
ماڑے ہو جاؤ کوڑے ہو جاؤ رب دے نزدیک ماڑا او نہیں جدے کو روٹی کوئی نہیں ماڑا او ہے جدے کو چنگا عمل کوئی نہیں رب دے نزدیک روٹی تھوڑی والا ماڑا نہیں متے سمجھو با جن تسی ماڑا دیو رب بھی ان ماڑا ہی آدھا نا رب تے آدھا ہے بھئی نہ روٹی تھوڑی والے لو اے نہ ویکھو با روٹی تھوڑی نہ انہاں دا ویکھو رب دی بارگاہ وچ مقام کیتا اقبال آنکھ نہیں گیا نہ پوچھن خرقہ پوشوں کو ارادت ہو تو دیکھ ان کو یدے بیضا لیے بیٹھے ہیں اپنی آستینوں میں یہ جڑے پھوڑیاں چ بیٹھے ہوندے پتہ کوئی نہیں کتنے محلوں دے پاسے پرتا لینے والے کتنی طاقتاں ہوندیاں ماڑا وہ ہے جدا عمل چنگا کوئی نہ ہو ماڑا کون ہے جدا گناہ باڑے ہو اس غلطیاں باڑیاں ہو اس بیڑے کام باڑے ہو اللہ پہ فرماندا جس میں گناہ باڑے کر بو غلطیاں باڑیاں کر بو بیڑے ہو جاؤ کوڑے ہو جاؤ ماڑے ہو جاؤ یا اللہ وقت کی کریے فرمایا میرے محبوب دے بوئے تے بیڑے ہو جاؤ یا اللہ مڑو آپ تے منصف انصاف کرنا چلو انج آکھیں جس میں ایمان آڑے ہو جاؤ تے حبیب دے بوئے تے آ جاؤ چنگے ہو جاؤ حبیب دے بوئے تے آ جاؤ عدل اڑے ہو جاؤ حبیب دے بوئے تے آ جاؤ نیک ہو جاؤ حبیب دے بوئے تے آ جاؤ دنیا تے اصول ہے یا اللہ چنگے چنگے حال ویندن پیڑے پیڑے حال ویندن تو کائنات نالو چنگا ایک محمد دی ذات نو بنایا ہے ادھے تو ود کے اور چنگا بنایا کوئی نو تے اسی جگ تو بیڑے ہو گئے ہیں گناہ کر کر کے مالکہ ایڈیاں بیڑیاں کسے بیڑے دا پتہ دسیں ہاں یہ کی پیانا اے ظالمو انفسہم جاؤ کا اور جان دے امباڑے آؤ آؤ دے ال جاؤ جدے نالو چنگا میں اور بنایا ہی کوئی نہیں جدے نالو چنگا میں اور ایتھے ایک مسئلہ دسی جاما گابرنا نہیں اللہ اے نہیں فرمایا جاؤ الالمدینہ یہ نہیں سوا کیا بجے گناہ باڑے کر باؤ تو مدینے آؤ جے نری مدینے دی شرط ہوندی تو موڑ بھی روپیاں آڑی ہی بینا جڑے نکمے کمزورے بیچارے پیسے نہیں مڑو کدے وہندے اس واسطے رب مدینے دی شرط ہی نہیں لائی اس گلے کہ رب بھی رب العالمین ہے تے رسول بھی رحمت للعالمین جی میں وہ امیران دا رسول ہے انجی غریبان دا بھی رسول ہے جے نری مدینے دی شرط لگ ویندی موڑ روپیاں آڑیاں ہی بہنا تُساں شودیوں گاجراں پٹنے آڑیاں کوئی نہ بہنا گونگڑوں آڑیاں شودیاں کوئی نہ بہنا تے رسول تے رحمت للعالمین مدینے دی شرط نہیں لائی کا فرمایا ہوندن تے جڑے ہون جڑے نہیں آ سکدے اوتھے گھر بہ کے ہی منہ مدینے ال کر کے دل دی توجہ محمد ال کر لین رب تعالیٰ اوتھے ہی مہربانی فرما چھے گل انہیں سمجھنے آڑی ہے بھئی یا اللہ اسی جان تو ماڑے تیرا حبیب جان تو چنگا کول کائنات تو اچھا تے چنگا ہے مالکہ ماڑیاں پیاننا ہی ہوتے جاؤ پیڑیاں پیاننا ہی ہوتے جاؤ اصول تے پیڑیاں دے سنگی چنگے چنگیاں دے سنگی یا اللہ جگ تو ماڑیاں نہ دیں جاؤ کا آ جاؤ ساریاں تو چنگے کوڑ مالکہ کیوں فرمائی ہوتے تو ان دسنا ہے باہمیں تسی جگ تو ماڑے ہو تے او کائنات ساری تو چنگا ہے پر پتہ تو انو دا اس تو دیتا ہے بھائی کو او ہی تے ہے جڑا جگ تو ماڑیاں ناڑ نبھون واسطے آیا جگ تو ماڑیاں ناڑ چنگیاں ناڑ نبھائندہ ہر کوئی سونا مندیاں ناڑ نبھائندہ ہے تاں لجپال صدیندہ آخری فکرہ میری تقریر دا اللہ دے سارے نبیان سلام اللہ دے سارے رسولان سلام امام الانبیاء نے حضور دی ذات تو بعد حضرت ابراہیم علیہ السلام دنیا تے تشریف لے آئے تبلیغ فرمائی جس وے جان دا ویڑا آیا تے رب نو آکھیا فمن تبعنی فإنہو منی ومن اسانی فإنکا غفور الرحیم یا اللہ میں اپنا ٹیل سارا لائی وینا جڑے نینا چنگے چنگے تابعانی میرے تابعدار بن گئے فإنہو منی میں ہوں انہاں دا سنگی اے نہیں میرے سنگی ذرا ڈیری سمجھا ابراہیم کی پیدن جڑے چنگے چنگے نہیں تابعہ دار اے نہیں میرے سنگی تے میں ہاں رب تو ڈر بھی تے ہوندہ ہے نا تے جڑے نہ پیڑے ومن نسانی یا اللہ میں انہاں دا سنگی کوئی نو میں انہاں دا سنگی فإنکا غفور الرحیم یہ تیرے کھاتے چ نہیں دل لئی تے پھاد لیں دل لئی تے غفور الرحیم ہے چھڑ دے بہرحال میں انہاں پیڑیاں دا سنگی اے امام الانبیاء نے حضرت ابراہیم علیہ السلام نبی پاک تو بعد امام دی گل دا مطلب ہے ہوندہ بے جڑی امام کرے مقتدی بھی وہی کر دیں
یہ تو نہیں نہ ہوتا بھائی امام ڈگری دی پڑھائیندہ پہ ہوئے تو مگر فجر دی لیتی ہوئی ہوئے، یہ کام تو نہیں نہ ہو سکتا۔ امام جو کرے مقتدیاں بھی ہوا کرنا ہے۔ اس سے وجہ تو مفسرین فرماندے جیڑی بولی ابراہیم علیہ السلام دی ہے وہ صدویں بولی 1,24,000 نبیاں دی بھی وہی بولی ہے۔ ہر نبی وہ کچھ کیتا ہے، آئین تبلیغ کیتی نا، جان لگے آکھیا نا یا اللہ چنگے چنگے میرے کھاتے دے تے بیڑے یا اللہ تو جان تے تیرا کام جانے۔ جٹالی چاکند کھاتے دو بنائے نا، ایک اپنا کھاتا ایک رب دا کھاتا۔ موسیٰ علیہ السلام بھی آکھیا یا اللہ چنگے چنگے میرے تے میں انہاندہ اینا پیڑیاں دا میں سنگی کوئی نہ ہوں۔ عیسیٰ علیہ السلام بھی یہ آکھیا چنگے چنگے میرے میں انہاندہ اینا پیڑیاں دا سنگی میں کوئی نہ ہوں۔ یوسف پاک بھی یہ آکھیا چنگے چنگے میرے کھاتے دے بیڑے بیڑے یا اللہ مڑ تو جانتے تیرا کام جانے۔ لے ہون ویک ہی دے تو وڈا لاجپال رب اور بنائے ہی کوئی نہیں۔ 1,24,000 نبی رب نال ڈیری بنائیندہ رہا۔ یا اللہ چنگے چنگیاں دا تے میں ہوں، بھیڑے تیرے کھاتے چنو۔ جدوں واری آئی نا سونے نبی دی تیرے تے میرے آقا کریم دی تے رب پوچھیا محبوبہ تیری کی مرضی ہے تے میرے محبوب نے سر سجدے چ رکھ کے آکھیا یا اللہ اگے سننے چکیا 1,24,000 آدھے رہے چنگے چنگے میرے تے ماڑے ماڑے تیرے۔ محبوب تیری کی رضا ہے مالکہ مڑ میری مندائیں تے میری مرضی ہے چنگے چنگے تو لے لے آ بھیڑے بھیڑے بدے میں محمد تے کھاتے بچ۔ مالکہ چنگے چنگے تیرے تیا بدے بھیڑے میرے شفاعتی لأہل القبائر من امتی۔ یا اللہ بدے ماڑے پاپی گناہگار لے لے داتا صاحب تو لے لے بابا صاحب تو لے لے چنگے ولی تو لے لے تیا جڑے ماڑے نہیں گناہی آ پلیت شمس الرحمان جے گندے حضور فرماندن یا اللہ مہندے جا یہ میرے ہو گئے۔ محبوب کی کر سیں یا اللہ تیرا کرم ہی ہے نا تو ان ہے دوں شہیدی میں حد کوئی نہیں بنائی ایک اپنی رحمت دی حد کوئی نہیں بنائی دوجہ محمد دی شفاعت دی حد کوئی نہیں بنائی۔ یا اللہ دتو یا تیرے یہ شفاعت دا اجازت نامہ یہ پیڑے گھت کھا میرے کھاتے ویچ وہ جڑی جگو بڑی شفاعت دا کھاتا میں چوائے ہوئی میری اولاد نو تیڑی لوڑ کوئی نہیں میں انہا گناہگار امتیاں ہوتے ہی ساری برچ۔ صاحبان زی وقار توجہ فرماؤ ایک کائنات چو بادشاہ جدے تے لجپالی بھی ناز کر دیئے کائنات دے اچھے لجپال ہوندے نبی پر او بھی چنگیاں دے سنگی بنیں ماڑیاں نال نبھاؤن آڑا زہرہ دا بابا ہی بن کے آیا۔ اللہ کریم تو آڈی میری حاضرین قبول فرمائے میں جڑیاں گلنا کیتی ہیں بہت ساریاں غلطیاں کیتی ہیں اسن میرا مالک معافیاں نصیب فرمائے۔ بیٹے ثاقب شہزاد اور انہیں سونی محفل سجائی تے آج تے کوٹ بیلے آڑیاں بیلہ چھڑ کے شہر بنا دیتا ہے اون باویں نہ تو اڈا کوٹ بیلے ہی رہا رسی پر طریقہ آج تو سن کمال دے شہر دا بنایا دھیان نہ سنے ہے پیار نہ سنے ہے ادب نہ سنے ہے تہذیب نہ سنے ہے۔ اللہ مزید محبتاں چیز اضافے فرماوے تے برکتاں عطا فرمائے۔ دعا شامل ہو جاؤ دعا وچ ہی سلام بھی پڑھ دیں مصطفیٰ جان رحمت پہ بے حد سلام صدر بزم رسالت پہ بے حد سلام سیدہ آمنہ مشفقہ محسنہ مرکز نور وحدت پہ بے حد سلام والد مصطفیٰ عبد رب اولا تاجدار طہارت پہ بے حد سلام اصل تطہیر پر ام شبیر پر مصطفیٰ کی محبت پہ بے حد سلام ان کے صدیق و فاروق و عثمان پر ان کے حیدر کی عظمت پہ بے حد سلام ان کے سبتین پر یعنی حسنین پر بادشاہان جنت پہ بے حد سلام ان کے اصحاب پر ان کی ازواج پر ان کی اولاد و اطرت پہ بے حد سلام کاسے مشہدی بھی بھرے یا نبی آپ کی جود و ثروت پہ بے حد سلام۔ میرا مالک اس محفل دی خیر محفل آن آڑیاں دی خیر محفل سجان آڑیاں دی خیر کسے بھی حوالے نہ کوئی خدمت سر انجام دین آڑیاں دی خیر مولا جنو جیڑی یہ کمی پوری ہو کر دے صدقے شہ کونین دے تو جھولیاں بھر دے زہرہ دیاں لالاں دے تو صدقے میرے مولا ہر ایک دی مراداں پوری کر دے میرے مولا سونے دے گھرانے دا رکھیں چاک ہمیشہ پاکاں دیاں قدمہ دی رکھیں خاک ہمیشہ صلی اللہ تعالیٰ علیہ ایک ایک کر کے آؤ ملو تے میں مل ساں دکے دیتے ہوئے تے مڑ میں بھی اوکھا ہو ساں اوتھو سامنے